It's the motherfucking D-O-double-G. Snoop Dogg. It's the motherfucking D-O-double-G. Snoop Dogg. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم بہن بھائیو، کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہووو گے۔ کمنٹ وچ میسج ضرور دسیو۔ اللہ پاک خوش رکھے، اللہ پاک آباد رکھے۔ کیسے ہو، کیسی گزر رہی ہے، کمنٹس ضرور کریو۔ اور شادی دے ولاگ تہانوں دسے ہن، اور ولیمہ ولومہ کھادا، کچھ اوہدے شارٹ رہندے ہن، اوہ تہاڈے نال شیئر کرنے آں۔ اور آٹا لین گیا ہویا ہاں، اوہ وی تہانوں دسنے آں۔ آٹے دیاں لائناں لگیاں سی، اور سرکاری نرخاں تے آندا ہے، فرق تے تھوڑا جیہا۔ اس نال اسیں چکی دا نا 100 روپے کلو لیانے آں، 1000 دا 10 کلو آندا ہے۔ تے ایہہ آٹا دوسرا سرکاری نرخاں تے ایہہ 650 روپے دا، تے 200-300 روپے، 300-400 دا فرق پیندا 10 کلو پچھے۔ تے لین گیا ہاں تے ایڈی لمی لین لگی، اوہ میں حساب لان ڈیا کہ جیہڑا فرق پیندا نا، اوہ ایہناں نال ٹائم وی ضائع ہوندا ہے تے لین چ وی لگنا پیندا، تے ملیا فیر وی نہیں ہیگا۔ لین چ کھلو کے آ گئے تے ہلے جدوں ٹائم آیا ساڈا لین دا تے مک گیا، مک گیا، ختم ہو گیا، ختم ہو گیا۔ تے چند تھلے آندے نیں تے اوہ ختم ہو گیا جی۔ تے کافی لوک مڑے ہاں، واپس ہوئے ہاں۔ کل فیر صبح جا کے پتہ کراں گا۔ ہن میں چکی توں لے آندا سی فیر 2-3 کلو پکان واسطے، تے کل صبح جا کے فیر پتہ کراں گا۔ تے باقی جو ساڈی روٹین ہیگی ہے، تہاڈے نال شیئر کرن دی کوشش کرنے آں۔ اور اللہ پاک تہانوں خوش رکھے۔ جیہڑے نویں آندے نیں بھین بھرا، تعاون ضرور کرو۔ تو دروازہ اک لے کے آیا ہاں، گیٹ باہر لان واسطے۔ بڑی دیر دا میں لبھدا پیا ہاں پرانا گیٹ، مہینہ، 2 مہینے ہو گئے ہن۔ تے اک لبھیا سیکنڈ ہینڈ پرانا گیٹ، تے اوہ لوان دا ہن انتظام کرنے آں۔ ہن لے آیا گیٹ تے لے آیا، ہن 3-4 دن ہو گئے لے کے رکھے نوں۔ ہن لان دا سوچنے پیا کہ لوانا وی ہے، لوان دا وی اونی مزدوری لگنی ہے، سیمنٹ لگنا، جنے the gate ہے اونی ہن لوان دا وی لگنا۔ تے دیکھ سکدے ہو لے کے رکھیا۔ ایہہ اک تے نا اوہ پچھے ہیگا، اک بیک سائیڈ تے پچھے ہے اور کچھ ہے۔ تے ایہدا، ہاں جی عاصمہ جی، بنائی اے چاہ؟ ہاں جی، میں چاہ بنا لئی اے۔ میں تے پی وی لئی اے تے ہن میں تہاڈا انتظار کردی پئی، تسی ذرا باہر نکل گئے سی۔ ہاں، باہر میں نکل گیا۔ چلو میں ہن پینا ہے، کر دے مینوں گرم ہے، اوہی بنے دی۔ ہاں جی، گرم کرن لگی۔ میں تہاڈی سگوں پا گرم کر کے تے میں فیر ہی کپ چ پائی اے۔ میں چل تہانوں دینی آں ہن۔ اچھا، پا دے تے میں پیواں تے بناواں ویڈیو شیڈیو تے فیر چلیے باہر نوں، کم تے نکلاں میں۔ سواری سوری صبح میں 11 نکلیا تے ہے ہی اودوں تے، اودوں میں ہن آٹا لبھن ڈیا سی جا کے۔ آہو، آٹا وی تے ضروری سی نا، فیر آٹا تے پہلے چاہیدا سی، فیر بعد چوں کم۔ ہاں۔ تے چلو۔ ہاں جی، آٹا لیا کے تے فیر ہی کم بعد چ چاہیدا، فیر فکر تے نہیں نا ہوندی۔ فکر، آہ، کم تے نکل جاندا، فکر کوئی نہیں ہونی۔ آٹا جو لے آندا نا، تے فیر انج لگی رہنی سی، پریشانی لگی رہنی سی۔ ہاں جی، پریشانی تے ہوندی اے۔ ہاں۔ تے چلو ٹھیک اے، چاہ چوہ میں گرم کر کے پینی تے فیر ویڈیو ایڈٹ کرنی۔ تو ولاگ میرا 2 دن، 3 دن بعد تاں ہی آندا کہ کم بس بہت زیادہ کم ہے، چاہیدا، کم ہیگا، کیونکہ دیہاڑی بہت زیادہ چاہیدی ہے، مہنگائی اینی کو ودھی جاندی پئی ہے۔ 6 مہینے بعد، 6 مہینے پہلے کچھ سی، سال پہلے کچھ سی، جدوں میں ولاگنگ کردا پیا سی پہلے، اودوں مہنگائی کچھ سی، اور فیر وی گزارا ہو جاندا سی۔ ہن بالکل گزارا نہیں ہو رہیا، ہن بہت زیادہ۔ تے چینل دا وی ساڈا ہلے اس طرح ہی ہے، بس بھین بھراواں نال جڑے ہوئے آں۔ اوہ تے خوشخبری کوئی آ ہی نہیں رہی چینل دی کہ کوئی۔ تے چلو۔ ہاں جی۔ 1000 فیر سبسکرائبر ہو جاندے، اوہ وی نہیں ہو رہے فیر۔ 1000 سبسکرائبر ہو گیا تے مونو نہیں ہویا، 1000 سبسکرائبر تے اوہ کچھ وی نہیں بندا، اوہ مونو وی نہیں ہلے ہویا چینل۔ مونو ہوئے گا تے فیر کوئی خوشی ہوئے گی نا کہ واقعی ٹھیک ہے۔ مونو ہون توں بعد گرو وی ہونا چاہیدا نا، ویڈیو مونو ہون گرو وی ہونا چاہیدا نا، واقعی ایہہ تے گل ہے۔ میں تے بتھیریاں دعاواں کر رہی آں، نماز پڑھ کے کتے اللہ میاں سانوں وی کامیاب کر چھڈے۔ آمین۔ آ کتے ساڈا چلو، چینل چل پئے۔ انشاءاللہ تعالیٰ چلے گا۔ تو منڈے دی شادی کھادی سی، تہانوں اوہدا شیئر وی کیتا، تے اوہناں دی بچی دی وی نال شادی ہیگی سی، تے دوسرے دن بچی دی برات وی آئی سی، اوہ وی جا کے فیر تھوڑی کھانا کھادا، نالے بچی دی برات سی، تھوڑا اوہ وی شارٹ ہیگے نیں کھانا کھان دے۔ اور دروازہ لین گیا ہاں تو لمی اگے تے گڈی لمی لین، ہاں؟ لمی لین لگ گئی تے اسیں لیٹ آ گئے آں۔ اگے تے گڈی آندی نہیں تے ہن آٹا وی میرا خیال تھوڑا ہی ہے، بھاویں پورا ہی نہ ہووے۔ ایتھے سرکاری نرخاں دا آٹا لین آئے ہاں، کافی لین لگی ہوئی سی، فیر واری وی نہیں آئی، آٹا ختم ہو گیا۔ تھوڑا آٹا آیا ہوندا، دنیا زیادہ سی۔ تو بس ایہہ ذلیل پنا ہویا تے واپسی آ گئے گھر۔ تے میں بھائی ایہہ گیٹ لیا سی تے گیٹ ویلڈنگ والے کول لیا، تھوڑا جیہا ایہنوں نا ٹانکا ٹونکا لان والا سی، اوہنوں میں کہیا ٹانکے لا دے، نالے قبضے قبضے لا دے، اوہ لا کے دے رہیا سی۔ تے ایہہ گیٹ ہیگا، دروازہ دیکھ سکدے تسی، دو پلے ہیگے ہن ایہہ والے۔ تے مرمتی وی کوئی کرن والی سی، مرمتی کروائی۔ چلو جیہڑا کوئی تھوڑا بہتا اکھڑیا سی، اوہنے ٹھیک کرتا، ویلڈنگ والے کول پیا رہیا سی۔ اک ایہہ پلا، اک اوہ دوسرا کھرا کیتا ہویا، تے اوہ لے کے میں گھر آ گیا۔ تو ایہہ شادی ہال وچ برات آئی ہوئی سی، اسیں لیٹ ہو گئے ذرا گھر ای، سادیاں نوں برات ہلے آئی، آ کے بہہ گئی۔ اسیں بعد چ آئے آں۔ شادی ہال ساڈا لاگے پنڈ دا، تو خسرے نفیس۔ تو چلو کچھ اندر جا کے ویو چیک کرانے آں، تہانوں دسنے آں۔ اور اوہ ایہہ ہن نا، ہن تھوڑی جیہی بوجھ جیہی پے گئی۔ جگہ تقریباً ٹھیک ہی لگے پئی۔ ٹھیک ٹھاک۔ اوتھے بہنا بھراوا۔ ڈگو نہ، دوڑنا لگدا۔ ایتھے برات بیٹھی ہوئی سی، اسیں وی بیٹھے آں اور نکاح دا انتظار ہو رہیا، نکاح ہوندا تو اوہدا انتظار ہو رہیا سب نوں۔ لاہوروں برات آنی سی تے بہت جلدی آ گئی سی اور آ کے بیٹھ گئے، کیونکہ جنہاں دوروں آنا ہوندا اوہ جلدی آ کے بہندے نیں۔ اسیں بس لیٹ ہو گئے ہاں۔ صحیح لگے نہیں، 12 کلومیٹر ہے۔ ایہہ کجھ ویو ہیگے نیں خوبصورتی شادی ہال دے، ساڈے پنڈ دے نزدیک ہیگا، قصرِ نفیس نورگڑھ شہر دے لاگے۔ تو ایہہ کجھ خوبصورت ماحول تہانوں دسدا پیا ہاں میں۔ تو میں چلو بیٹھا ہویا، نکاح چ ٹائم ہے، تو چلو ایہہ تہانوں دسنے، شیئر کرنے تہاڈے نال۔ مولوی صاحب آ گئے ہن، تو ہو رہیا جی نکاح، تو دعا ہوندی آ پئی۔ تو دعا ہو گئی ہے، دعا توں بعد آ گیا کھانا۔ تو ظاہر نال لڑکے دا ولیمہ وی آیا سی اور بچی دی برات وی آئی سی۔ تو کھانا کھا رہے ہن سب ضامن، میرا بھائی ہے سامنے، ایہہ وی بیٹھا سی، میں بیٹھا ہویا۔ نال ہے کوئی اوہناں دے یار دوست نیں منڈے دے، نال کمیل ہے میرے۔ کیمرہ مین میں خود ہی ہیگا ہاں، کیمرہ مین وی میرا کوئی نہیں ہیگا۔ تو ویڈیو خود بنائی جا رہیا، چلو تہاڈے نال شیئر ہو جائے، ساڈے کیسا چل رہیا ہے۔ یوٹیوب تے ولاگ بنائیے نا۔ تسی بس جیہڑا کم کھیتی رکھو۔ ایدھر میرے ماموں بیٹھے ہوئے نیں اور نال میرے کزن کزن نیں سارے، اور بیٹھے ہوئے نیں سارے۔ طیب بھائی نا بس، توں تے مینوں چھالاں مارن ڈیا سی اوتھے، میں کیہڑی بہادری کرنی ہے۔ تے اپنے طیب بھائی نے تعارف بعد چ کرانے۔ اور ایہہ مسلم بھائی۔ چینل بھائی چل رہیا جی، مصطفیٰ بھائی the channel جناب لائک کریا کرو تے فالو کریا کرو، مصطفیٰ بھائی بہت اچھے۔ نہیں، چاہ وی کرنے آں، چاہ پیو پہلے۔ نال چاہ پیتی جا رہی ہے اور نال مینوں ویڈیو وی لگی ہوئی، ویڈیو میری بن جائے۔ ایتھے ہیگا اے دولہا اور کھانا ایہنے کھا لیا، نال ایہناں دے مہمان نیں، کھانا کھا کے ویسے باہر نکل رہے نیں۔